اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے اور جدوں کوئی بھی مصیبت آئے نا، کوئی پریشانی آ جائے، کوئی کسی قسم دی بھی پریشانی آ جائے، وہ تو اپنی زبان چوں کی کہنا ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اے جملے اپنی زبان چو کہنے نے لو جڑا بندہ یہ بات کہندا ہے نا جناب میرا ماموں فوت ہو گیا تے صبر نہیں آندا، ماں دنیا تو تر گئی تے مینوں صبر نہیں آندا، میرے کو بیٹے دی جدائی برداشت نہیں کی جاندی، میرے کو ابو دی جدائی برداشت نہیں کی جاندی، دل نہیں سانبھیا جاندا، اس وظیفے نو بار بار پڑھدا رہے، اینوں 100 دفعہ پڑھے، اینوں 1000 دفعہ پڑھے، جتنا زیادہ پڑھے گا اللہ انہیں سکون عطا کر دیں گے۔ الجنت بما کنتم تعملون۔ اور جب ان کی فرشتے جان نکالتے ہیں تو ان کی کیفیت یہ ہوتی ہے کہ یہ پاک ہوتے ہیں شرک اور کفر سے۔ یقولون سلام علیکم، تو وہ ان کو سلام کہتے ہیں تم پر سلامتی ہو۔ ادخلوا الجنت، اللہ کی جنت میں داخل ہو جاؤ، اس وجہ سے کہ جو تم دنیا میں نیک کام کرتے رہے ہو۔ معزز سامعین و سامعات، ہر قسم دی حمد و ثنا اللہ رحیم و کریم دی ذات بابرکت واسطے، جس خالق کائنات نے، مالک کائنات نے زمین بنائی، آسمان بنایا اور یہ سارے جہان دا نظام چلایا ہے۔ نظام شمسی، نظام قمری، چند سورج دا نظام، نہراں اور ندی نالیاں دا نظام۔ درود و سلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے۔ حضرات، بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کراں۔ سورہ عبس آخری 30ویں سپارے دی سورت دی ایک آیت صحاباب دے سامنے با ترجمہ تلاوت فرمائی۔ ثم اماتہ فاکبرہ، پھر ہم نے ان کو فوت کیا اور پھر اس کو قبر میں دفن کیا۔ حضرات، بڑے بڑے دنیا تے مذاہب موجود نے، لیکن جتنی توقیر، جتنی عزت اور احترام میت دا مرن تو بعد اسلام نے پیش کیتا ہے، دنیا دے خطے تے کتے نظر نہیں آندا۔ اللہ پاک نے دوسری جگہ، دوسری قرآن پاک دی جڑی میں آیت تلاوت کی تھی، یہ آیت اللہ پاک دے قرآن سورہ نحل اور 14ویں سپارے دی آیت ہے، جس آیت اندر اللہ پاک نے اعلان فرمایا کہ جدوں اللہ دے فرشتے روح قبض کرنے واسطے آندے نے، طیبین نیک اور پکیزہ روح دی، نیک اور طیب پاک شرک و کفر اور نفاق تو پاک انسان دی روح جدو قبض کر دے نے، فرشتے سلام بھی کہندے نے اور جنت دیاں بشارتاں بھی اس بندے نو دیندے نے۔ میں دعا کرنا اللہ سانو بھی انہاں لوگاں اندر شامل فرمائی۔ فرشتے سلام بھی کہن اور اللہ پاک فرشتے ساڑی روح قبض کر دیں، سانو جنت دیاں خوشخبریاں سنا دیں۔ حضرات، میں انشاءاللہ العزیز گزشتہ
خطبہ جمعۃ المبارک اندر اللہ دی توفیق دے نال مالک دی رضا رحمت دے نال میں بیان کیتا سی مریضاں دے حقوق کی نے جڑے ساڈے دوست ساڈے رشتہ دار بیمار ہو جان انہاں دے حقوق کی نے میں انشاءاللہ العزیز میری سستی ہے تھوڑی جی بڑے دوستاں نے یہ فرمائش کی تھی کہ دعاواں جڑیاں تسی جمعے چ پڑھیاں نے یہ سانو لکھ کے دیو اسی بھی یاد کریے میں انشاءاللہ العزیز جلدی انشاءاللہ یہ لکھا کے انشاءاللہ تانوں دواں گا اللہ پاک سانو یاد کرن دی توفیق عطا فرمائے تو آج بھی انشاءاللہ العزیز اپنی اس کڑی نو اگے بداندیاں ہویاں انشاءاللہ میں عرض کراں گا میت دے حقوق کی نے بندہ دنیا تو تر جائے مرن والے دے لواحقین تے حقوق کی نے جڑا بندہ دنیا چھڈ گیا ہے دنیا تو تر گیا او دے حقوق کی نے انشاءاللہ جن بیان ہو سکے اللہ دی توفیق دے نال جن میں بیان کر سکیا اس مختصر خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ بیان کراں گا جڑے رہ جان گے انشاءاللہ پھر اللہ پاک توفیق دے گا پھر عرض کراں گا آؤ توجہ میری طرف اج دا خطبہ جمعۃ المبارک خاص کر کے بڑی ہی توجہ بڑے ہی انہماک دے نال اور ایک کچھ نہ کچھ سیکھن واسطے خطبہ جمعہ پڑھنے واسطے بیٹھو کہ انشاءاللہ اسی جمعہ پڑھنا ہے اسی کوئی چیزاں لے کے مسجد تو پھر باہر جانا ہے اسی کو اپنی تربیت کرنی ہے اسی اپنے آپ نو کچھ نہ کچھ سنبھالا دینا ہے اور اسی سمجھنا ہے ساڈا اسلام ساڈا دین کس قدر پیارا تے ستھرا دین ہے کہ جڑا مرن تو بعد بھی مرن والیاں دے اینے حقوق بیان کردا ہے اینے حق بیان کردا ہے کہ جڑا بندہ دنیا تو تر جائے اونوں اوارا اور اسی طرح بیابان جنگلاں اندر یا دریاواں اندر اونوں بہا نہیں دیندا اونوں لکڑاں تے مٹی پا کے جناب لکڑاں تے اگ لا کے اور تیل سٹ کے انہوں ساڑ نہیں دینا بلکہ او دی توقیر ہے او دی عزت ہے بلکہ میں ایک حدیث پاک اندر پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جویں زندہ انسان دی ہڈی توڑنا گناہ تے جرم ہے اسی طرح بلا وجہ میت دی ہڈی توڑنا اور میت نو نقصان پہنچانا میت دی کوئی انگلی توڑنا او دی کوئی ہڈی توڑنا او دی لت دی ہڈی توڑنا کوئی بھی جسم دا حصہ ہے انہوں بغیر ضرورت تو اور بغیر وجہ تو انہوں اس طرح کرنا انہوں تکلیف پہنچانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا ہے آپ نے فرمایا جویں زندہ انسان نو توڑنا مارنا اور تے ظلم کرنا گناہ ہے اسی طرح میت تے ظلم کرنا بھی گناہ ہے اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے آؤ میں بلا تمہید اپنی بات شروع کرا اللہ دا قرآن مدینے والے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا فرمان آؤ سنو اللہ پاک دا قرآن کی اعلان کر رہا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میت دے حقوق کی بیان فرمائے نے فرشتے آئے نے میت فرشتے آئے نے اور جناب فرشتے لے کے جا رہے نے اس روح قبض کرنے واسطے فرشتے آسمان تو نازل ہو رہے نے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے اللہ پاک دا قرآن اعلان کر رہا خالق نے فرمایا الذین تتوفاہم الملائکۃ طیبین اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے جدوں انسان دی روح قبض کرنے واسطے اللہ پاک دے فرشتے آندے نے اللہ دے ملائکہ تشریف لے آندے نے جدوں انسان دی روح قبض کرنے واسطے اللہ پاک دے قرآن دے لفظاں تے غور کرنا ذرا اللہ پاک نے فرمایا الذین تتوفاہم الملائکہ اللہ پاک دے فرشتے آندے نے فرشتہ نہیں آندا فرشتے آندے نے اللہ پاک دے ملک الموت ایک فرشتہ نہیں بلکہ ملک الموت ایک لشکر فرشتے آندا ہے جڑا اللہ پاک نے مقرر کیتا ہے انساناں دیاں جاناں کڈن واسطے انساناں دی روح قبض کرن واسطے اللہ نے فرشتے مقرر کیتے نے ایک فرشتہ نہیں بلکہ بہت سارے فرشتے نے
جڑے انسان دی روح نو قبض کر دینے اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے اے فرشتے آ کے کی کہندے نے پاک تے پکیزہ روح نو آ کے کہندے نے اے پاک تے پکیزہ روح اسی تنو سلام عرض کرنے آئے سلام ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدی سے پاک اندر موجود ہے اللہ پاک نے محبوب علیہ السلام نے فرمایا اے فرشتیاں دی ایک ٹیم آ جاندی ہے اور فرشتہ آ کے اے دے سرانے بہ کے تے دی جان کڈنی شروع کر دیندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے مومن بندے دی روح مسلمان دی روح طیب تے پاکیزہ روح اچھی تے سونی روح نمازاں پڑھن والے دی روح نمازی بندے دی روح اور تہجد گزار بندے دی روح اللہ والے دی روح کیویں قبض ہوندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مثال دیتی آپ نے فرمایا جویں مشک پانی دی بنی ہوئے مشک پانی دی لٹکی ہوئے اس مشک دے اندروں قطرہ پانی دا زمین تے گر جاندا ہے اللہ پاک نے محبوب فرماندے نے اینی آسانی دے نال اینے سونے طریقے دے نال اینج بالکل میں غیر محسوس طور تے اے دی روح نکل جاندی ہے اللہ پاک نے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک فرشتہ روح لے کے نکلدا پیا ہے اور سامنے فرشتیاں دی تعداد کھڑی ہے سامنے فرشتیاں دا ایک پورا لشکر کھڑا ہے بلکہ حدیث پاک دے الفاظ نے ایدی جتوں تک نظر جاندی ہے جتوں تک بھی نظر ماردا ہے اینو فرشتے ہی فرشتے نظر آ رہے نے بہت سارے فرشتے بیٹھے ہوئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دے ہتھاں اندر سفید رنگ دے کپڑے ہون گے سفید رنگ دا کفن ہوئے گا ادھروں جناب روح لے کے نکل دی ہے روح نو فرشتہ لے کے نکلدا ہے اے سارے فرشتے دوڑ کے پہ جاندے نے ایدی روح نو پکڑنا شروع کر دینے ایدی روح نو محبت دے نال پکڑ دینے حضرات توجہ کرنا ذرا جویں کوئی اللہ پاک کسے نو بچہ دے میں دعا کرنا اللہ جنہاں نو اولاد نہیں دیتی اللہ نیک نرینہ صالح اولاد عطا فرمائے اللہ اپنی رحمت دے نال نیک اولاد عطا فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے فرشتہ اس روح نو لے کے نکلدا ہے اور اللہ پاک نے محبوب علیہ السلام نے فرمایا دوڑ کے فرشتے اگے ود کے آندے نے جویں جناب بچہ پیدا ہوندا ہے ماموں تے بھائی کھڑے نے قریب چاچے تے تائے کھڑے نے قریب اے شوق تے چاہ دے نال دوڑ کے پھڑ دے نے ایک کہندا مینوں پکڑا دے او پھڑدا تے دوجا کھو لیندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسی طرح فرشتے دوڑ کے دی روح نو پکڑ لیندے نے اور روح نو لے کے آسماناں دی طرف چلے جاندے نے آسماناں دے فرشتے ویکھدے نے پاک تے پاکیزہ روح آ رہی ہے ایدیاں خوشبوواں پھیلدیاں پیاں نے فرشتے بار بار سوال کردے نے اے کدی روح ہے کیڑا خوش نصیب ہے اے کیڑا قسمت والا ہے اے کس قسمت والے دی روح ہے جدے اندر ایڈیاں خوشبوواں آ رہیاں نے پھر دسیا جاندا ہے فلاں ابن فلاں دی روح ہے اے فلاں دا بیٹا اے فلاں دا بیٹا او دی روح لے کے آئے ہیں اللہ پاک نے آسمان دے کول پہنچ جاندے نے آسمان دا دروازہ کھٹکایا جاندا ہے آسمان دے دروازے تے دستخط دتی جاندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک آسمان دا دروازہ کھول دینے فرشتے مرحبا کہہ رہے ہیں فرشتے اہلاً و سہلاً و مرحبا کہہ رہے ہیں اور اللہ پاک فرماندے نے سرور نو لے جاؤ اینو علیین اندر داخل کر دیتا جائے ایدا ایڈمیشن علیین اندر کر دو جنہ جس جگہ تے پاک روحاں رہندیاں نے اللہ دے نیک بندیاں دیاں روحاں نے جتے ولیاں دیاں روحاں نے جتے صحابہ دیاں روحاں نے جتے نیک روحاں نے انہاں درے دا بھی نام لکھ دو اینو بھی اوتھے ہی لے جاؤ اور پھر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرشتے اسی طرح روح نو لے کے تے واپس آ جاندے نے پھر دوبارہ قبر دے اندر آ جاندے نے پھر دوبارہ قبر دے اندر روح سے انسان اندر پا دیتی جاندی ہے اے باقی معاملات انشاءاللہ پھر بیان کراں گا اے پاک بندہ جڑا اللہ والا جڑا اللہ نو یاد کرنے والا میرے بھائیو جن نے رب نو بھلایا جن نے اللہ دیاں نافرمانیاں کر کے اپنی زندگی گزاری
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایدی روح کڈن واسطے بھی فرشتے آندے نے ڈرونیاں شکلاں اور جناب بڑیاں بڑیاں ڈرونیاں شکلاں لے کے حد تا نگاہ فرشتے بیٹھے ہوئے نے ایدی روح قبض کیتی جاندی ہے روح کٹ کے فرشتہ تردا ہے ایک گندے کپڑے چ لپیٹ کے آسمان دی طرف لے جاندا ہے جتوں لنگدا ہے اتوں بدبو آندی ہے اور فرشتے پوچھدے نے اے کیڑی خبیث روح لے کے تسی آسمان ول جا رہے جے راستے والے فرشتے رائی فرشتے پوچھتے جاندے نے او دستے نے فلاں ابن فلاں دی روح ہے فلاں بندے دی روح ہے اے آسمان وال جاندے نے آسمان دا دروازہ بند کر دیتا جاندا ہے اور اللہ دی طرف اعلان ہوندا ہے اینو سجین اندر داخل کر دو جہنمیاں دیاں روحاں اندر ایدا نام درج کر دو اینو واپس لے کے چلے جاؤ حضرات آؤ میں عرض کی کر رہا ہوں اللہ پاک دے محبوب علیہ السلام نے میت دے حقوق کی بیان فرمائے نے لو سب تو پہلا حقوق کیے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے خالق کائنات دے قرآن نے پہلا حقوق دسیا ہے اللہ پاک کے محبوب علیہ السلام نے فرمایا ہے جدو بندہ سب تو پہلو خبر سندا ہے جناب فلاں بندہ دنیا تو تر گیا ہے فلاں میرا دوست دنیا تو تر گیا ہے میرا جناب ابو جی دنیا چھوڑ گئے نے میری ماں دنیا تو تر گئی ہے اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے خبر سندیاں ہی جدو خبراں ملدیاں نے نا ایدی زبان تے جملہ کی آنا چاہیے ہے الذین اذا اصابتهم مصیبت اللہ پاک کا قرآن اعلان کر رہا ہے اور جدوں کوئی بھی مصیبت آئے نا کوئی پریشانی آ جائے کوئی کسی قسم کی بھی پریشانی آ جائے وہ تو اپنی زبان چوں کی کہنا ہے انا للہ و انا الیہ راجعون اے جملے اپنی زبان چو کہنے نے لو جڑا بندہ یہ بات کہندا ہے نا جناب میرا ماموں فوت ہو گیا تے صبر نہیں آندا ماں دنیا تو تر گئی تے مینوں صبر نہیں آندا میرے کو بیٹے دی جدائی برداشت نہیں کیتی جاندی میرے کو ابو دی جدائی برداشت نہیں کیتی جاندی دل نہیں سانبھیا جاندا اس وظیفے نو بار بار پڑھدا رہے اینو 100 دفعہ پڑھے اینو 1000 دفعہ پڑھے جتنا زیادہ پڑھے گا اللہ انہیں سکون عطا کر دیں گے پہلا حق کی میت آئے جدوں بھی خبر سنی ہے انا للہ و انا الیہ راجعون انا للہ دے جملے پڑھنے نے اور دوسرا حق کی توجہ فرما رہا ہے اللہ پاک دے محبوب نبی کریم علیہ السلام نو خبراں ملیاں نبی پاک نو دسیا گیا ہے آقا سونے تہاڈا صحابی ابو سلمہ رضی اللہ تعالی عنہ دنیا تو تر گئے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو سلمہ فوت ہو گئے نے اللہ پاک دے محبوب علیہ السلام نے جس ویلے خبراں سنیاں نا نبی پاک سیدھے دوڑ کے حضرت ابو سلمہ دے گھر اندر تشریف لے گئے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ام سلمہ بیان کر دیاں نے سب تو پہلا کم کیڑا کیتا جا کے نبی پاک علیہ السلام نے جاندے ہیں اودیاں اکھاں نو بند کیتا ہے اکھاں تے ہاتھ رکھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اکھیاں بند کر دتیاں نے اور میرے پاک نبی نے فرمایا جدوں انسان دی روح نکل دی ہے فرشتہ جدوں روح لے کے تے آسماناں دی طرف جاندا ہے اودوں بندہ دے ال ویکھدا رہ جاندا ہے اکھیاں تاڑے لگ جاندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلو میت دیاں اکھیاں بند کیتیاں جان گیاں اودے ہاتھ پیر سیدھے کر دیتے جان تاکہ اگر دوبارہ تھوڑی دیر گزر گئی نا ہاتھ پیر آکڑ جان گے اوتھے پکے ہو جان گے پھر سیدھے کرنے مشکل ہو جان گے جلدی جلدی ہاتھ تے پیر سیدھے کیتے جان ایدیاں اکھیاں بند کر دیتیاں جان اے پیاریاں دے حقوق نے دنیا تو جان والے آندے اے وقت تیرے تے بیان والا تے وقت میرے تے بیان والا ہے میرے بھی پیاریاں نے دنیا تو جانا ہے تیرے پیاریاں بھی دنیا تو جانا ہے اسی حق خود بھی سکھیے میت دے حقوق خود بھی سکھیے اور پھر دوسرے نو سکھان دی کوشش بھی کریے اپنے بچیاں نو چھوٹیاں چھوٹیاں نو تربیت دے کے جائیے تاکہ کوئی اس قسم دی پریشانی نہ بنے اور نبی پاک علیہ السلام حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھیاں بند
بند کر دے بینے اور نال میرے پاک نبی دعاواں کر دے بینے یار کدی سوچیا تے کرہاں کلا بہ کے او کنے خوش نصیب نے او کنیاں قسمتاں والے نے جدیاں اکھاں تے میرے محبوب نے خود اپنے ہاتھ رکھے نے او دی قسمت دے کیا کہنے ہمیں ٹیلی ویژن تے بہ کے اور جناب 4 کتاباں پڑھ کے صحابہ دے گلے اور شکوے نہ کریا کر ہونا دی شان اس تو ود کے اور کی ہو سکتی ہے جنہ دیاں آخری ویلے اکھاں تے ہاتھ رکھیا تے محمد رسول اللہ نے رکھیا ہے صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے محبوب علیہ السلام نے ادیاں اکھیاں تے ہاتھ رکھے نے اکھیاں بند کر دیتیاں نے اور میرے پیغمبر دی زبان تے جملہ کیے بھی پاک علیہ السلام نے فرمایا اللہم اغفر اللہم اغفر لأبی سلامتا اللہ میرے صحابی تے اپنے پیارے بندے ابو سلمانوں معاف کر دیں اللہ انہوں معاف کر دیں حضرات دوسرا حق کیے ان پہلا حق تے وے جدوں بھی میت سامنے نظر آنی ہے نا روڈ ایکسیڈنٹ ہو گیا ہے او تے نوجواناں تو ویکھے ہے کوئی لاش پئی ہے کوئی دنیا تو جان والا ٹر گیا ہے لوگ چار طرف بیٹھے تماشا ویکھدے بینے او تے تماشا نہیں ویکھنا جلدی نہ آگے بڑھ کے او دیاں اکھاں نوں بند کرن دی کوشش کرنی ہے او دے ہاتھ سیدھے کرنے نے او دے پیر سیدھے کرنے نے پھر اگلا کم کی کرنا ہے اللہ پاک نے محبوب پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ عائشہ بیان کر دیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اللہ پاک نے نبی میرے سر دے تاج دنیا تو رخصت ہو گئے نے نبی پاک دنیا تو تر گئے نبی پاک علیہ السلام دی روح قبض ہو چکی ہے اللہ پاک نے نبی دا وصال ہویا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا دوڑ دے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر تشریف لے آئے نے اور آ کے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تے ویکھے آئے ایک وڈی چادر نبی پاک دے دیتی ہوئی ہے ایک وڈی ساری چادر نبی پاک دے اوپر دیتی ہوئی ہے جدوں بھی کوئی بندہ دنیا تو تر جائے نا او دے اوتے وڈی ساری صاف تے ستھری چادر سفید ہو جائے تے سب تو بہتر ہے جلدی او دے اوتے چادر دے دینی ہے اے صرف گھر دے اندر ہی نہیں اگر روڈ تے بھی کوئی ایسا معاملہ بن جائے اس بندے دی کو صافہ موجود ہے کوئی چادر موجود ہے جلدی نو دے اوتے چادر پا دیتی جائے اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وسلم دے چادر پائی ہوئی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے نے اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ایتا میرے پاک نبی دے چہرہ مبارک تو کپڑا چکے آئے نبی پاک دا چہرہ مبارک تکے آئے اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دے چہرے دا بوسہ لے آئے سرکار دے چہرے دا بوسہ لے آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اور محدثین نے یہ حدیث بیان کر کے باپ بندہ ہے کہ میت دا بوسہ لینا جائز ہے باپ فوت ہو جائے ماں فوت ہو جائے بیٹا فوت ہو جائے او دا بوسہ لیا جا سکتا ہے اور سیدہ عائشہ فرماندیاں نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دا بوسہ اے اکھاں دے درمیان والی جگہ تو لے آئے دو اکھاں دے درمیان والی جگہ تو نبی پاک علیہ السلام دا یعنی پیشانی مبارک دا بوسہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے لے آئے لو آؤ توجہ فرماؤ اے گلاں بڑے محبت اور پیار نہ سن والیاں اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ سمجھن دی تے سوچن دی توفیق عطا فرمائے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ پاک نے محبوب علیہ السلام دے چہرہ انور تو چادر اتاری تے بوسہ لے آئے ہن حدیث پاک جو مل گیا ہے ابو فوت ہو جائے ماں فوت ہو جائے چہرے مبارک دا ماں دے چہرے دا باپ دے چہرے دا بھائی فوت ہو گیا ہے او دی پیشانی تو بوسہ لیا جا سکتا ہے اور نال ہی میرے پاک نبی دے صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کی فرما دینے فدا کا ابی و امی میرے ماں باپ
آپ تھوڑے تو قربان ہو جان۔ اللہ دے نبی جی جڑی موت تانوں آنی سی وہ آ گئی ہے، دوبارہ ہن تانوں موت نہیں آئے گی، یعنی کوئی موت سی جڑی تانوں آ گئی ہے۔ حضرات تو جو فرمایا ہن میت کار اندر تشریف فرمائے، باپ دی میت بھرا دی میت کار اندر تشریف فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک دے محبوب علیہ السلام نے فرمایا تیرا تے میرا رویہ کی ہے، آؤ میری موت بہنوں تسی بھی توجہ فرماؤ، گل بڑے دھیان نہ سنو والی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے جیڑا بندہ میت وین کردا ہے، نوحہ کرن والی عورت ہوئے یا پٹن والا مرد ہوئے، نوحہ کرن والی عورت ہوئے یا مرد ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لو حدیث پاک دے الفاظ بھی سن لیا جائے، میرے پاک نبی نے فرمایا لیس منا من لطم الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ۔ اللہ پاک نے محبوب فرما دینے جڑے بندے نے اپنے وال کھوئے، گریبان پھاڑ دائے، اپنے چہرے تے تماچے مار دائے، اور ودعا بدعوى الجاہلیہ، جاہلیتیاں آوازاں کٹ دائے، یعنی اچھی اچھی آوازاں دے کے کہندا ہے جویں تیرے تے میرے معاشرے اندر چل دائے، واریاں میریاں سی تر تے توں چلے آئے، یار واریاں رب نو پتا کدیاں تینوں کی پتا واریاں کدیاں نے، کہندا جانا تے میں سی تر توں چلے آئے، ساڈا کاری اجاڑ چلے آئے، یار سانو تباہی کر چلے آئے، نانا ویرا ایسے جملے نہ بولیا کر۔ اللہ پاک کے محبوب نے فرمایا، آؤ ایک اور حدیث پاک سنیا جے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دیتے نوحہ تے وین نہ کی دے جانے، اے بھی میت دا حق ہے، کیونکہ میرے پاک نبی نے فرمایا، آقا فرما دینے میت وین کرن دی وجہ تو میت نو عذاب دیتا جاندا ہے، میت وین کرن دی وجہ تو کافی احادیث نے، میں شارٹ کٹ کر کے عرض کرا کہ میت نوحہ کرن دی وجہ تو، میت پٹن دی وجہ تو انہوں جناب عذاب دیتا جاندہ ہے، اور محدثین نے یہ ساریاں حدیثاں سامنے رکھ کے اور پھر نچوڑ کڈے آئے کہ جیڑا بندہ اپنی زندگی اندر نوحہ کردا رہا ہے، پٹدا رہا ہے یا پٹن نو پسند کردا رہا ہے، جیڑا بندہ اپنی زندگی دے اندر اے بین کردا رہا ہے، جیڑی عورت اپنی زندگی اندر وین کر دی رہی ہے یا وین نو پسند کرتی رہی ہے، وہ اگر مر بھی جاندی ہے وہ دیتے بھی پھر وین کیتے جاندے نے، پھر انہوں قیامت وائے انہوں قبر اندر انہاں وین اور بین اور نوحے دی وجہ تو اللہ قبر اندر عذاب دیندے نے۔ دعا کرو اے بہت بڑا حق ہے میت دا، بہت بڑا حق ہے میت دا، دعا کرو اللہ پاک سانو اے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ لیکن معاشرہ تباہی کی طرف اس قدر چلا گیا ہے، لو جی انہاں دے گھروں تے رون دی آواز ہی نہیں آئی، انہاں نوں پتہ ہی نہیں ساڈا بھرا فوت ہو گیا ہے، انہیں دوجی بولی انہیں کیا کی رونا کنے آ، انہوں کنے رونا سی، کوئی رون والا ہوئے تے روے، انہاں نوں کوئی درد ہوئے تے رون، انہاں نوں کوئی پریشانی ہوئے تے رون۔ حضرات نا ایسیاں باتاں کر کر کے اپنا معاشرہ تباہی دی طرف نہ لے کے جاؤ، بلکہ میرے جڑا کو بندہ ایسا جے کو گھر پنڈ وچ دو چار ایسے ہیگے نے نا، انہاں نوں داد دیا کرو، تعریف کریا کرو کہ جناب اے گھر بڑا اچھا ہے، ماشاءاللہ انہاں دے بڑے بڑے فوت ہوئے نے، لیکن انہاں دے گھروں رون دیاں آوازاں پٹن دیاں آوازاں باہر نہیں آئیاں۔ ہاں اکھیاں دا رونا، اکھیاں چوں آنسو چلانا، اکھاں چوں آنسو آ جانا، میرے پیغمبر نے فرمایا اے تے اللہ دی رحمت ہے، اکھیاں دا رونا، اکھیاں چوں آنسو چلنا، میرے آقا نے فرمایا ہے تے اللہ دی رحمت ہے، یہ دا کوئی مسئلہ نہیں۔ حضرات آؤ توجہ فرماؤ ذرا، اور میت فوت گھر اندر پئی ہے، او دے تے نوحہ نہیں کرنا، اے میت دا حق ہے، اے میت دے حقوق اندر ہے۔ آؤ اگے ہن میت دے غسل دی واری آئی ہے، میت نو غسل دینا ہے، ہن غسل دین واسطے کنوں سدیے؟ ہن جی پنڈ دے ملانے نو سدو، مسجد دے حافظ نو سدو، مسجد دے کاری نو سدو، فلاں صوفی صاحب نو سدو، وہ آ کے تے میت نو غسل دے وے۔ اچھا بھی زمین کنے ونڈنی ہے؟ زمین پھر مسجد دے کاری تے مسجد دے مولوی تے ملانے نو دے چھڑ، پلاٹ توں ونڈنے،
घर तू लेना, बैंकों दियां कापियां तू तकसीम करनिया, आ मेरी ते आ मेरी, आ घर मेरा ते आ मेरा, ते गुसल देवे पिंड दा मौलवी। अफसोस है कि दुनिया तो बाप तेरा तुर गया और तेनू अपने बाप नू जनाब नहलाना भी नहीं आता, गुसल देने की भी जांच नहीं। किन्ना को औखा काम है, किन्ना को मुश्किल काम है। आओ दुआ करो अल्लाह सानू समझन दी तौफीक अता फरमाए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया करीबी रिश्तेदार जिदा जिन्ना रिश्ता करीब है उन्ना ज्यादा दा हक बनता है कि अपनी मैयत नू गुसल देवे। अल्लाह पाक ने महबूब नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया, अल्लाह पाक ने नबी दी बेटी, अल्लाह पाक ने नबी दी लखते जिगर फौत हो गई है, नबी पाक दी बेटी दुनिया तो थुर गई है। नबी पाक तशरीफ ले आए ने और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने मेरी बेटी नू अच्छी तरह गुसल दे आ जाए, अच्छी तरह गुसल दे आ जाए। और मेरे पैगंबर ने फरमाया सलासन 3 दफा गुसल दे आ जाए, औ खमसन या 5 दफा गुसल दे आ जाए, औ अक्सरा ज़ालिका अगर महसूस करो तो इस तो भी ज्यादा दफा दे सकते हो। ये मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सही हदीस पाके 3 दफा भी गुसल दिता जा सकता है, 5 दफा भी दिता जा सकता है। एक हदीस अंदर अल्फाज आते ने औ सबआन 7 दफा भी गुसल दिता जा सकता है। और फिर मेरे नबी ने फरमाया औ अक्सरा ज़ालिका इस तो ज्यादा भी देना चाहो तो मैयत का जिस्म साफ नहीं होया है तो इस तो भी ज्यादा दफा गुसल दिता जा सकता है। आओ तो जो फरमाओ रहा हम गुसल देना किन्ने में करीबी रिश्तेदार गुसल देंगे, बाप फौत हो गए तो बेटे गुसल देगा, भाई फौत हो गए तो भाई गुसल देगा। और मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐ जेड़ा तेरे ते मेरे माशरे अंदर भी ट्रेंड चलता है ना, जेड़े लफज तेरे ते मेरे माशरे अंदर भी चलते हैं। लो जी बंदा फौत हो गया तो बीवी हाथ नहीं ला सकती, बीवी फौत होगी तो बंदा ओदी मैयत नू हाथ नहीं ला सकता। आओ तो जो फरमाओ रहा है दार कुतनी अंदर रवायत मौजूद है, अल्लाह पाक ने महबूब अलैहिस्सलाम ने फरमाया है सही रवायत रवायत का जिम्मेदार मैं, रवायत अंदर कोई ज़ौफ होवे तो मैं जिम्मेदार आए। अल्लाह पाक ने महबूब अलैहिस्सलाम ने फरमाया है सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा नबी पाक अलैहिस्सलाम दी बेटी ये दुनिया ते वसीयत कर गई सन, अपनी जिंदगी अंदर इन्होंने वसीयत की सी मैं मर जावां ते मैनू गुसल अली पाक देंगे, मैं दुनिया तो तुर जावां ते अली मैनू गुसल देंगे। और फिर तार कुतनी दी ऐसे रवायत अंदर मौजूद है सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा जिदों फौत होइयां ना हजरत फातिमा नू गुसल हजरत अली ने खुद दिता है। एक होर हदीस पाक सुनो जरा, हजरत अस्मा बिनते उमैस रज़ी अल्लाह तआला अन्हा हजरत अबू बकर सिद्दीक दी बेटी, हजरत अबू बकर सिद्दीक दी बीवी, हजरत अबू बकर सिद्दीक दी बीवी हजरत अस्मा बिनते उमैस रज़ी अल्लाह तआला अन्हा ने हजरत अबू बकर नू खुद गुसल दिता है, खुद गुसल दिता है हजरत अबू बकर नू और गुसल खुद दिता है। हुण तीसरी रवायत सुनियो जरा, ये रवायत मुस्नद अहमद अंदर है और दीगर हदीस किताब अंदर भी मौजूद है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लौ मुत कबली लगस्सलतु की ऐसा तू मेरी जिंदगी अंदर फौत हो जाए मैं आप तेनू गुसल दिया, मैं आप तेनू दफन करा, मैं आप तेनू कफन पहनावा। आओ सुभान अल्लाह मसला समझ आ गया है। वो लोगों बीवी गुसल देवे तो कोई हर्ज नहीं दे सकती है, बीवी फौत हो गई है खामद गुसल दे सकता है क्योंकि ये अल्लाह ने कुरान अंदर किया है बीवी मर्द का लिबास है, मर्द बीवी का लिबास है, यानी एक दूसरे का पर्दा ने इन्हां नाल दी ते गल ही कोई नहीं। ये अल्लाह हिम्मत देवे तौफीक देवे जे आप गुसल दे रहे ये नाल दी ते गल ही कोई नहीं। हज़रात आओ तवज्जो फरमाओ किते मेरे पाक नबी जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सारे कह लो जरा सल्लल्लाहु, एक दफ़ा फिर करो जनाब मुहम्मदुर रसूलुल्लाह
صلی اللہ علیہ وسلم. لو بھی گل سمجھ آ رہی ہے نا؟ میت دے حقوق کی نے میت دے حقوق. جدو بندہ مر جائے تو ساڈے تے دے حق کی نے؟ انہوں غسل دینا ہے تے غسل دین لگے ہیں میرے پیغمبر علیہ السلام دی. ایک اور حدیث سنیو، بڑی پیاری حدیث. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک دے نبی نے فرمایا، من غسل میتا فسترہ سترہ اللہ من الذنوب. نبی پاک علیہ السلام نے فرمایا، جیڑا بندہ میت نو غسل دے